او کربلا جنوں سمجھ نہ آوے، او اک دن ساڈے نال کھلو کے ویکھ لوے۔ خونِ حسین کی قسم، یہی ہے ارضِ کربلا۔ اے جتھے میں کھڑیا، خونِ حسین کی قسم، یہی ہے ارضِ کربلا۔ لاکھوں یزید ہیں یہاں، کلمۂ حق اٹھا کے دیکھ۔ کیوں سارے خلاف ہن ساڈے، اپنے وی بیگانے وی؟ جناب، اپنیاں دے روپ وچ، بیگانیاں دے روپ وچ، سارے ساڈے خلاف ہن۔ اس واسطے کہ حسینیت دی گل کرنا بڑا آسان ہے، حسینی کردار نبھانا بڑا مشکل ہے، اور ہر ظالم دی اکھ وچ اکھ پا کے گل کرنی بڑی مشکل ہے، اور ہر اک نوں کہنا اے وی عاشق رسول ہے، اے وی عاشق رسول ہے، اے وی عاشق رسول ہے۔ میں کہیا اے عاشق رسول اگر اے سارے ہن تے دین نبی دا وانگ یتیماں رووے کرلاوے، اے کیویں ہو سکدا جے اے سارے عاشق رسول ہن؟ اے جناب، اتوں لے کے تھلے تک، اک تھانے توں لے کے اتے صدر اور پارلیمنٹ ہاؤس تک ظلم دا نظام چل رہیا ہووے تے سارے عاشق رسول ہن؟ اے عاشق رسول ہن جنہاں دے ہوندیاں ختم نبوت دی شق تبدیل کیتی گئی، جنہاں دے ہوندیاں ممتاز نوں پھٹے لایا گیا، جنہاں دے ہوندیاں جناب 45 توں زیادہ عشاقان رسول نوں لبیک یا رسول اللہ کہن تے جناب شہید کیتا گیا، جنہاں کول اک سفیر ملک توں نس نہیں سکیا، او ریاست مدینہ دا دعویدار ہے۔ او کہندا میں امریکہ دے اگے کھڑا ہو سکدا، او جھلیا، نچن والیاں دے پتر کدی امریکہ اگے کھڑے ہو سکدے ہن؟